هل لك سر عند الله بينك أنت وبين الله کر ہوش عقل نادان نہ بن دے چھوڑ تکیے متیانو من 5 12 14 نو چم چوں یاراں دیاں جتیاں کر ہوش ذرا تینا کفر علا کول رسول دے ستیانو بدبختہ من لے گال ایہا رب بخشی صحابہ دے کتیانو لکھواری قربان آج کی حاضری کا آخری شعر میرا عقیدہ حضرت قاری صاحب دیگر معزز علماء کا عقیدہ پیش کر رہا ہوں اگر آپ کا بھی یہ عقیدہ ہو تو بیداری کا ثبوت دیں گے اسہا حسینی ساڈا حسین اسہا حسینی ساڈا حسین ساڈا نورو لینے ساڈے دل دا چینے ساڈا نورو لینے ساڈے دل دا چینے ساڈے دلاں تے حسنین چھا گئے ساڈے دلاں تے حسنین چھا گئے رب نال لائیاں لاکے نبھاگے لکھواری قربان آلے نبی تو